بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ حضرات گرامی، ذی وقار بزرگ اور دوستو، جو آیت مبارکہ خطبے اندر پڑھی ہے، اس کی روشنی اندر چند ایک گزارشات سے توجہ کیجیے۔ سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارکہ نو اللہ تبارک و تعالی نے صرف معصوم عن الخطا ہی نہیں بنایا، بلکہ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی زبان مبارکہ جو نکلنے والا بول، اس اندر کوئی شک و شبہ نہیں ہے۔ اگر میں بات کہاں تو مبالغہ نہیں ہوئے گا کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ہر بات، آپ دا ہر فرمان بے عیب ہے، اور آپ علیہ السلام دی ہر بات برحق ہے، اس اندر کوئی شک و شبہ نہیں ہے، اور جو آپ دی زبان تے شک کرے ایسا شخص مومن نہیں ہے۔ کیونکہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم جو بھی ارشاد فرماندے نے اور رب دی وحی ہے، اور اللہ تبارک و تعالی نے پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارکہ اندر آپ دی نبوت دی شہادت واسطے کئی ایک چیزاں آپ دی زبان مبارکہ تو ارشاد فرمائیاں جو بظاہر عقل دے خلاف سن،
مثلا رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے کسی بات دی خبر بیان فرمائی ہے کہ ان قریب اس طرح ہو کے رہے گا، جدو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرما رہے سن ادو بظاہر حالات اس بات دا تقاضا نہیں سن کر دے کہ اس طرح ہوئے گا، لیکن وقت آیا پھر اسی طرح ہوا، کیونکہ پیغمبر جو فرماندے نے وہ حق ہے، اس اندر کوئی شک و شبہ نہیں ہے، اور جو پیغمبر دی بات اندر شک کرے ایسا شخص یقیناً گمراہی تھے۔ اس طرح سمجھ نہ آئے تو میں آسان کر کے بات سمجھانا، زمانے اندر بڑے بڑے لوگ گزرے نے جنہاں دین اسلام تے بڑے بڑے اعتراضات کیتے نے، پیغمبر علیہ السلام دی ذات تے اعتراضات کیتے نے، موجودہ دور اندر بھی اور ماضی قریب اندر بھی منکرین حدیث دا گروہ سرگرم رہا، جنہاں آکھیا اسی قرآن نو صرف ماننے ہیں، حدیث نو اسی نہیں ماننے، لیکن میرے علم دے مطابق آج تک کوئی ایک بھی ایسا شخص زمانے اندر نہیں ہوا جس نے بات کہی ہوئے کہ تواڈے پیغمبر دی یہ حدیث ہے، صحیح سنو تو ثابت ہے، اس اندر آپ نے ایک خبر بیان فرمائی سی لیکن وہ پوری نہیں ہوئی، کچھ پیشین گوئیاں، کچھ خبراں جو پیغمبر علیہ السلام دی زندگی مبارکہ اندر پوری ہوئیاں، کچھ آپ دی زندگی تو بعد پوری ہوئیاں، اور میرا اور میری جماعت دا عقیدہ اور ایمان ہے پیغمبر علیہ السلام نے جو ارشاد فرمایا کہ اس طرح ہوئے گا، اس وقت تک قیامت نہیں آئے گی جب تک مصطفیٰ دی زبان جو نکلی ہوئی ہر بات حق ثابت نہ ہو جائے، حتیٰ کہ کافرانو اس بات تے یقین سی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو آندے نے یہ سچ آندے نے، یہ حق آندے نے، انہاں دی زبان جو نکلی گل پوری ہوئے گی۔ سمجھ نہ آئے تو ذرا توجہ کرنا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم مکہ پاک تو ہجرت کر کے مدینہ الرسول اندر تشریف لے گئے، مدینے دے سردار سن سیدنا سعد رضی اللہ تعالی عنہ، پیغمبر دے صحابی نے۔ سیدنا سعد رضی اللہ تعالی عنہ دی اسلام قبول کرنے تو پہلے دوستی سی سردار امیہ دے نام، امیہ بڑا آدمی سی، سردار سی، مکے دے سردار اندر وہ دا نام سی۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ جدو کتے مکہ مکرمہ اندر آندے تو امیہ دے ہاں ٹھہر دے، امیہ بھی جدو کتے تجارتی سفر تے جاندہ یا گزر دے مدینے تو گزر دا تو او سیدنا سعد دے ہاں ٹھہر دا، آپس اندر یارانہ سی، دوستی سی، تعلق سی۔ نبی علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ الرسول اندر چلے گئے، سیدنا سعد رضی اللہ تعالیٰ بھی رسول اللہ دے غلام بنے، آپ دا کلمہ پڑھا، آپ دے صحابی بنے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ کسے کام دی غرض نال مکہ پاک تو گزر رہے سن تے ٹھہرے اپنے دوست امیہ دے پاس آئے اور کہنے لگے تیری میری دوستی بھی ہے، تعلق بھی ہے، یارانہ بھی ہے، تے تو مکے دے سردارہ اندر تیرا نام ہے، تے جے تو میں نو اجازت دے میں تے میں بیت اللہ تا عمرہ نہ کر لوں، آیا جو ان مسلمانہ تے سختی کی تھی، کفار نے انہاں عمرہ نہیں کرن دینا، لیکن اگر تو اجازت دے دیں تے تیرا نام چل دے مکے اندر تے میں عمرہ کر لانگا، یارانے دا حق تے ادا کر۔ امیہ کہنے لگا سعد وچلی گل اے وے کہ سارے سردار مسلمانہ تے بڑے تپے نے تے تواڈے تے بھی بڑے غصے نے انہوں نے کہ جتنے مسلمان مہاجرین نے سارے نو مدینے اندر پناہ تساں دیتی، چلو ہن تیری میری دوستی ہے، انکار تے کوئی نہیں، لیکن ذرا کوئی ٹائم دا خیال کرنا پینا ہے۔ ایڈے مکے دے چودھری نے نا
یہ سارے بیت اللہ اندر بیٹھے رہندے نے انہاں دا چیمپئن ابو جہل وہ بھی بیٹھا رہندا ہے تے جدوں دوپہر دا وقت قریب ہوندا ہے نا ادوں سارے آرام کرن واسطے سون واسطے اپنے اپنے گھراں اندر چلے جاندے نے تے جدوں چلے جان گے دوپہر دے وقت بیت اللہ ہو جائے گا خالی تے تو جائیں تے جا کے عمرہ کر لئی سیدنا سعد نے فرمایا ٹھیک ہے تیری بھی عزت بچی رہے تے ساڑا بھی کام ہو جائے سانو کی اطراز دوپہر دا وقت ہوا سیدنا سعد رضی اللہ تعالیٰ پہنچے بیت اللہ اندر کعبۃ اللہ اندر عمرہ شروع کیتا ہے عمرہ کر رہے ہیں ادھروں آ گیا ابو جہل جدو بیت اللہ اندر داخل ہویا نا نظر پڑی بندہ عمرہ کر رہا ہے قریب آئے کہنا محسوس ہوندہ ہے یسرب دے رہن والا سعد ہے تو سعد تے نہیں فرمایا ہاں میں سعد ہی ہوں اچھا ساڑھے دشمنہ نو دیو تسی مدینے اندر پناہ تے آگے کرو رج رج عمرے اے کہیں جو سکتا ہے کوئی اجازت نہیں تینوں عمرہ کرن دی سیدنا سعد نے فرمایا زبان باندھ رکھ میں اپنی مرضی نہ کوئی نہیں عمرہ کرن دیا میں اجازت لئیے سردار امیہ کوڑو او میرا دوست ہے جڑی گل کرنی او دنال کر سردار امیہ بلا لیا اے سعد نے عمرہ کرن دی اجازت تو دیتی ہے اسا کہا جی میں دیتی ہے اسا کہا تینوں نہیں پتا انہیں ساڑھے دشمنانو محمد رسول اللہ تے او دے صحابانو انہیں تو تے پناہ دیتی ہے یہی تو انہوں نے مددگار بنے امیہ کہنے لگا سردار ابو جہل گل لے اے میرا دوست ہے پرانا میں انہوں انکار نہیں کر سکے ابو جہل ذرا سخت جملے کہتے سیدنا سعد بھی سردار سن تے اتو پھر مومن سن تے پیغمبر دے صحابی سن برداشت نہ کر سکے ابو جہل نو کو جوابی سخت جملے کہے سردار امیہ جڑا نا انہیں ویکھیا بھی جڑا ساڑھے تو بڑا سردار ہے اس ساتھ تے انہوں صدا ہو گیا ہون ذرا معاملہ خراب ہو جائے گا کہنے لگا سعد تیری میری دوستی اپنی جگہ ہے پر ازیں اپنے سردار ابو جہل دی انہیں بھی بستی برداشت نہیں کر دے بس کرو مزید میں انہیں دی بستی پسند نہیں کران گا ٹھیک ہے میں تو آجا دوست ہاں میں تو انہوں عمرے دی اجازت دیتی ہے لیکن تسی ہون ہاتھ تو اگے جا رہے ہو سیدنا سعد رضی اللہ تعالیٰ نے فرمایا اے امیہ تینوں بڑا لحاظ تے خیال ہے نا ابو جہل دا بھی یہ ساڑا سردار ہے اے ابو جہل ہی تینوں مروائے گا ہن جو اتنے الفاظ سنے نا امیہ نے سعد دی زبان تو کہنے لگا سعد کی کہہ رہے ہیں فرمایا اے جڑا ابو جہل ہے نا اے امیہ تینوں مروائے گا کہنے لگا تینوں یہ گل کے ساکھی ہے سیدنا سعد نے فرمایا مینوں یہ گل میرے نبی محمد رسول اللہ دسی ہے صلی اللہ علیہ وسلم بس اتنے الفاظ کہن دی دیر ہے تے امیہ دے پسینے چھوٹ گئے اچھا تھوڑے نبی یہ گل کہی ہے مینوں ابو جہل مروائے گا فرمایا ہاں تینوں ابو جہل مروائے گا ہن پریشان ہے مینوں ابو جہل مروانا ہے فرمایا ہاں اے ہی تینوں ابو جہل مروائے گا آکھیا رسول اللہ نے امیہ دے پسینے کیوں چھوٹ گئے امیہ جاندہ سی وَالنَّجْمِ اِذَا هَوَا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ امیہ ہے کافر کلمہ نہیں پڑھیا رسول اللہ دا ہے دشمن رسول اللہ دا لیکن امیہ کافر بھی جاندہ سی محمد رسول اللہ جو فرمایا ہے سچ فرمایا ہوئے جو آپ نے فرمایا حق فرمایا ہوئے جی میں محمد رسول اللہ فرمایا ہوئے اسی طرح ہو کے رہے گا کافرانو بھی پیغمبر دی زبان تے یقین ہے اللہ کرے مسلمانانو بھی یقین ہو جاوے کافرانو بھی حدیث مصطفیٰ تے یقین ہے وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى سردار امیہ جدو اتنے الفاظ سنے نے پریشان پسینے چھٹ کے جسم اندر تے فوراں چل دیا گھر اندر پہنچیا وے اپنی بیوی دے پاس آیا وے تے بیوی کہنے لگی خیر سردار جی بڑے پریشان نظر آ رہے ہو تواڈے پسینے چھٹے ہوئے نے کہنے لگا کی پوچھنی ہے
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਜਿਹੜਾ ਚੌਧਰੀ ਹੋਏ ਆਣ ਕੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਉਹ ਗੱਲ ਬੇਗਮ ਨੂੰ ਘਰੇ ਦੱਸ ਦੇ। ਜਿਹੜਾ ਜਿੱਡਾ ਵੱਡਾ ਚੌਧਰੀ ਹੋਏਗਾ ਨਾ ਓਡਾ ਵੱਡਾ ਘਰ ਮੁਰੀਦ ਹੋਏਗਾ। ਆਂਦੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਖਬਰ ਪੂਰੀ ਉੱਥੇ ਬਿਆਨ ਕਰੇਗਾ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਕੀ ਪੁੱਛਣੀ ਹੈ? ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਯਸਰਬੀ ਦੋਸਤ ਨਹੀਂ ਆਇਆ ਸਾਧ। ਕਹਿਣ ਲੱਗੀ ਹਾਂ। ਉਸ ਨੂੰ ਕੀ ਹੋਇਆ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹਨੇ ਖਬਰ ਦਿੱਤੀ ਹੈ ਵੀ ਤੈਨੂੰ ਅਬੂ ਜਾਲ ਮਰਵਾਏਗਾ। ਕਹਿੰਦੀ ਉਹਨੂੰ ਕਿਸ ਆਖਿਆ? ਸਰਦਾਰ ਉਮਈਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹਨੂੰ ਉਹਦੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ रसूलुल्लाह आख्या वे। उमैया भी काफिर है, दी बीवी भी काफिर है। कहन लगी जे मुहम्मद रसूलुल्लाह आख्या वे ते फिर एक गल पक्की है, हुण खैर कोई नहीं। ये अबू जाल तो बच के रही, हुण इन्हें तेनू मरवाना ही, ये तो बस बच के रही। जे मुहम्मद रसूलुल्लाह आख्या ते फिर दी गुजाइश वैसे है कोई नहीं, लेकिन ये तो बच जा। दिन गुजरते गए, वक्त गुजरता गया। मेरे प्यारे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते और आप दे सहाबा इकराम ते हमले दा इरादा लेकर के बदर दा मार्का जदों लग रहा होवे, ये अबू जाल जिहड़ा अपने हवारियां नूं इकट्ठा करदा है मक्का पाक अंदर। कहंदा निकलो निकलो साडा काफला मुसलमान लुट जाणगे, चलिए ते मुसलमानां दा मुकाबला करिए। सारे नूं इकट्ठा कर रहा होवे ते आया ते आके सरदार उमैया दे दरवाजे ते भी दस्तक दिती है। कहण लगा सरदार उमैया निकलो बाहर, चलिए मुहम्मद रसूलुल्लाह ते ओदे सहाबा इकराम ना जंग करनी है, लड़ाई करनी है। जड़ा सरदार उमैया जदों सरदार अबू जाल दी आवाज सुनी है ते फौरन अपने घर अंदर छुप गया वे। ते छुपिया किस जगह ते वे? पुराने जमाने अंदर हर घर अंदर तकरीबन डोली मौजूद होंदी सी जिदे अंदर दुल्हन नूं रुखसत कीता जांदा सी। हुण दुल्हन गाड़ियां अंदर रुखसत होंदी है, पहले जमाने अंदर दुल्हन नूं डोली अंदर रुखसत करदे सन ते अक्सर घर अंदर डोली पई होंदी सी, बिलखसूस चौधरियां ते सरदारां दे घर अंदर। इहदे घर अंदर डोली पई है, जाके डोली अंदर छुप गया वे। अबू जाल आवाज दे रहा वे निकलो सरदार उमैया, चलिए जाके मुहम्मद रसूलुल्लाह ते दे सहाबा नाल जंग करिए। हुण सरदार उमैया नूं सैयदना साद दी गल याद आ रही है। कहंदा नहीं नहीं मैं नहीं जाना। एदी बीवी कहंदी छुपिया रह ना निकली, ए तेनू ले जाएगा मरवाएगा। याद कर मुहम्मद रसूलुल्लाह दी बात जड़ी तेनू तेरा दोस्त साथ दस के गया वे। ए छुपिया वे अबू जाल बार बार कर रहा वे। आखिरकार सरदारी दा ताना दिता वे। कहने लगा सरदार उमैया जे तू नहीं आएगा ते लोग किवें जाणगे? जे चौधरी नहीं जाणगे ते माड़े बंदे कित्थों जाणगे? जाना ते पैगा, तेरी इज्जत ते हरफ आंदा वे, तेरी सरदारी ते हरफ आंदा वे। आखिरकार जड़ा सरदार उमैया वे ये उठिया वे। कहने लगा मैं चलना वा लेकिन पीछे पीछे रवांगा। तेज इहदे कोल रफ्तार ऊंट भी मौजूद है, इन्हें अपना ऊंट भी ले लिया वे। कहने लगा कोई नहीं अल्लाह दी बंदी मैं जाना वा लेकिन मैं पीछा पीछा रवांगा। जे किते जंग होण लगी ते मैं जरा पीछे ही रवांगा। जे हमला तेज होया ते अपने ऊंट ते बवांगा, तेजी ना दौड़ के आ जावांगा। ये सरदार उमैया जदों घर तो चलिया वे ऊंट भी नाल ले लिया वे, लेकिन इहदी बीवी कहण लगी जा रहा मैं, हुण आएगा कोई नहीं, जा रहा मैं हुण वापस कोई नहीं हो तू आवना। भवें तेज ऊंट तेरे कोले, भवें तेरे हरबे सारे ही ने, नहीं बच पाएगा नहीं आएगा वापस। सरदार उमैया चल पिया वे। इधरों सरदार उमैया सरदार अबू जाल दे नाल चल पिया वे। उधर मेरे प्यारे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों बदर दे मैदान अंदर पहुंच गए ने, इधरों अबू जाल अपना लश्कर लेके पहुंच गया वे। उमैया भी इस लश्कर अंदर मौजूद है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम फरमान लगे महबूब जी ए वेखो काफरां दा कितना बड़ा लश्कर है, साड़ी तादाद 313 में, बच्चे भी विच मौजूद ने। महबूब जी साढ़े को असलिया भी कम है, काफरां दी तादाद 1000 दा लश्कर है, असले दे नाल लैस है, असला भी इन्हां दे कोल मौजूद है, किवें मुकाबला होएगा? नबी अलैहिस्सलाम ने फरमाया मेरे सहाबा परेशान ना हो। आप अलैहिस्सलातु वस्सलाम दे हाथ मुबारक अंदर लाठी पकड़ी हुई है। नबी अलैहिस्सलाम दे सहाबा इकराम नाल ने आपने इस तरह लाठी ना निशान लगा के फरमाया मेरे सहाबा सुबह अबू जाल इत्थे कत्ल होएगा, इत्थे अबू जाल दी गर्दन उतरेगी। आगे बढ़े फरमाया इत्थे उमैया कत्ल होएगा। आगे बढ़े फरमाया इत्थे उतबा कत्ल होएगा, इत्थे शैबा कत्ल होएगा। आपने निशानियां लगा दित्तियां ने। सुबह होई अगला दिन होया वे जदों मारका लग्या वे, जंग होई है। अल्लाह दा करना वेखो
ابو جال بھی قتل ہویا ہے تے امیہ بھی قتل ہویا ہوئے عتبہ بھی قتل ہویا شیبہ بھی قتل ہویا ہوئے صحابہ فرماندے نے اللہ دی قسم پیغمبر علیہ السلام نے جتھے اپنی لاٹھی مبارک نہ نشان لگا کے فرمایا سی ایتھے ابو جال قتل ہوئے گا ایتھے امیہ قتل ہوئے گا ایتھے عتبہ تے شیبہ قتل ہونگے صحابہ فرماندے نے اس تو ایک ذرہ جگہ آگے پیچھے نہیں اوتھے یہ سارے کافر مرے نے جتھے محمد مصطفیٰ فرمایا ہوئے وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ بولیے میرے پیغمبر دی ہر بات حق کے میرے پیغمبر دی بات اندر کوئی شک و شبہ نہیں دوسری روایت توجہ کرنا میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک دی طرف نکلے نے ادھر مکہ پاک اندر کفار نے اعلان کر دیتا سی کہنے لگے اے مکہ والو سردارہ اعلان کیتا ہوئے جڑا تہاڈے اندروں محمد رسول اللہ دی گردن اتار کے لے آوے 100 اونٹ انعام محمد رسول اللہ بھی نہیں مل رہے ابو بکر صدیق بھی نہیں نظر آ رہے جیڑا محمد رسول اللہ دی گردن اتار کے لے آوے 100 اونٹ او دا انعام جیڑا ابو بکر دی گردن اتار کے لے آوے 100 اونٹ او دا بھی انعام ایک کافرہ مول رکھیا واہ صدیق تیرا اتنا مول لے کافر بھی جان دے سن نبوت تو بعد مولے تے ابو بکر صدیق دا جڑا مول مصطفیٰ دا لگا رہے نے اوہی مول کافر ابو بکر صدیق دا لگا رہے نے پرانے کافرانو صدیق دے مول دی سمجھ سی اللہ نوے کافرانو بھی سمجھ دے دے اتنا مول سیدنا ابو بکر صدیق دا تے کافر پیغمبر دی تلاش تے سن صدیق دی تلاش کیوں سن کافر جان دے سن اسلام دے اندر محمد تو بعد اگر ہے تے ابو بکر صدیق ہی ایک کافرانو بھی پتا سی ابو جال نو پتا سی پرانے کافر جان دے سن مکہ دے کافرانو پتا سی محمد رسول اللہ تو بعد اسلام دی کوہان جو ہے وہ ابو بکر صدیق ہے محمد مصطفیٰ تو بعد اسلام دی اصل اساس اور بنیاد ابو بکر صدیق ہے کافر جان دے سن مصطفیٰ دے نالی ابو بکر ہے کافر جان دے سن ابو بکر دا مقام محمد رسول اللہ تو بعد اگر ہے تو ابو بکر صدیق دا مقام ہے پرانے کافر جان دے سن نوے کافر آج اٹھ کے صدیق دی توہین کر رہنے اللہ انہا کافرانو سمجھتا کر دے نبی علیہ السلام تے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ دونوں دے واسطے اعلان ہو گیا وے جڑا ندی گردن اتار کے لے آوے ایک دی گردن دے بدلے 100 اونٹ انعام نبی دی گردن اتار کے لے آوے 100 اونٹ انعام صدیق دی گردن اتار کے لے آوے 100 اونٹ انعام دیتا جائے گا سیدنا سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ ابھی مسلمان نہیں سیدنا سراقہ بن مالک بھی انعام دے لالچ اندر نکلے نے اپنا گھوڑا لے آوے سواروں نے چل پہنے تلاش کر دے سراقہ بن مالک نبی علیہ السلام تے سیدنا ابو بکر دے قریب پہنچ گئے نے سیدنا ابو بکر دی نظر پڑی ہے کہ سراقہ بن مالک تے سر تے چڑھایا ہوئے فرمایا محبوب جی سراقہ بن مالک آگے آوے یہ ساڑی تلاش اندر ہے تے قریب پہنچ گیا ہوئے نبی پاک نے فرمایا ابو بکر پریشان نہ وہ سراقہ سانو نہیں پکڑ سکے گا سراقہ ساڑے قریب نہیں پہنچ سکے گا جدو سراقہ بن مالک قریب آیا ہوئے تے سراقہ بن مالک دے گھوڑے دیے جڑے پاؤں نے زمین اندر دنسنا شروع ہو گئے نے زمین اندر پاؤں کھپ گئے نے پھر توجہ فرمانا اے کیچڑ والی زمین نہیں کہ کیچڑ اندر پاؤں کھپ ہی جاندے نے پتھریلی زمین اندر گھوڑے دے پاؤں کھپ گئے نے جم گئے نے سراقہ بن مالک دے جدو گھوڑے دے پاؤں کھبے نے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم معافی چاہنا معافی چاہنا معاف کر دو دوبارہ غلطی نہیں ہوئے گی معافی چاہنا معافی مل گئی پیغمبر علیہ السلام نے فرمایا سراقہ جا تینوں معافی ہے واپس چلا جا پر شرط ہے کہ نہ جا کے اے دسی بھی میرے نال کی ہویا ہے تے نہ جا کے اے دسی میں کنہوں ویکھ آیا چلا جا جدو سراقہ بن مالک واپس آن لگے محبوب نے فرمایا سراقہ جی محبوب
فرمایا سراقہ ایک وقت آئے گا اللہ کسرا دے کنگن تینوں پہنائے گا. اس وقت دی سپر پاور کسرا دے کنگن. ہن سراقہ بن مالک ایک وری تے پریشان ہو گئے. دو بندے نے اپنی قوم نے ہجرت مجبور کر دیتا ہے. 100 اونٹ ایک بندے دا انعام ہو گیا. اعلان جڑا پکڑ لیا 100 اونٹ لے لے تے گلاں کسرا دیاں ہو رہی ہیں. سراقہ واپس آئے. وقت آیا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بات حق ثابت ہوئی ہے. پیغمبر علیہ السلام مدینہ الرسول اندر پہنچ گئے. نبی علیہ السلام نے مدینہ پاک اندر 10 سال گزارے نے. آخر کار پیغمبر علیہ السلام تے موت پاک دا پیغام آ گیا ہوئے. نبی علیہ السلام رب دے پاس پہنچ گئے. پھر نبی پاک تو بعد سیدنا ابو بکر خلیفہ بنے نے. اس سراقہ بن مالک مسلمان ہو گئے سن, کلمہ پڑھ لیا ہوئے. وقت اتنا گزر گیا سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی خلیفہ بن گئے نے. لیکن سراقہ بن مالک نو جڑے پیغمبر نے الفاظ کہنے جے الفاظ پورے نہیں ہوئے. سیدنا ابو بکر تو بعد سیدنا عمر خلیفہ بنے نے. سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے نے. بیمار اس قدر ہو گئے جڑا حکیم آندہ جڑا طبیب آندہ ہوئے نبض پھڑتا ہوئے تے کہندہ ہوئے بس آج یا کل سراقہ فوت ہو جائے گا. سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ گھر والے بھی پریشان نے کہ سراقہ بن مالک ہون فوت ہو جائے گا, زندگی مزید وفا نہیں کر سکے گی. سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ نے اپنے بچیاں نو فرمایا میرے بیٹو کیوں پریشان جے؟ فرمایا ابا جی جڑا حکیم آندہ ہوئے جڑا طبیب آندہ ہوئے وہی جواب دے کے جا رہا ہوئے. وہ کہہ رہا ہوئے سراقہ ہون صحتیاب نہیں ہو سکتا. سارے نے تو انہوں جواب دے دیتا حکیمہ طبیبہ نے, اسی پریشان کیوں نہ ہوئیے؟ سراقہ بن مالک فرمان لگے میرے بیٹو اجے میں نو موت نہیں آ سکتی. فرمایا ابا جی تسی موت دے انکاری ہو رہے ہو. فرمایا نہیں موت دا تے انکاری نہیں, موت برحق موت آ کے رہے گی, لیکن میرے بیٹو اجے میں موت نہیں آئے گی کیونکہ اجے پیغمبر دی حدیث پوری نہیں ہوئی. اس وقت تک موت نہیں آئے گی جب تک پیغمبر دی حدیث میرے تے پوری نہ ہو جاوے. پھر جناب علی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دور خلافت یہ بھی گزر رہا ہوئے. اللہ نے رحمت فرمائی ہے, کسرا فتح ہو گیا ہوئے. کسرا تو مال غنیمت آیا ہوئے. مدینہ الرسول مسجد نبوی اندر مال غنیمت پہنچیا ہوئے. تے کسرا دے بادشاہ دے کنگن بھی مسجد نبوی اندر پہنچ گئے نے. صحابہ اکرام آ رہے نے. سیدنا عمر نے کنگن پہنے پورے نہ آئے. صحابہ اکرام باری باری آ رہے نے کنگن اٹھا کے پہن رہے نے, کسے نو پورے ہی نہیں آ رہے. مدینہ الرسول اندر کئی لوگاں نے کنگن اٹھائے نے پہننے پورے نہیں آئے. کہنے لگے کنگن کون پہنے گا؟ کہنے لگے ایک گھر اندر بیمار پیاوے سراقہ بن مالک, اس نو بلایا جائے اس نو لیاندہ جائے. سیدنا سراقہ بن مالک رضی اللہ عنہ لیاندہ گیا ہوئے. فرمایا سراقہ اے کنگن تسی پاؤ ہو سکتا ہے تو انہوں ہی پورے آجامن. سیدنا سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ نے کنگن پکڑے نے پہنے کنگن تے پورے آگے. سراقہ بن مالک زارو کتار رو پڑے. فرمایا سراقہ کیوں رو رہے ہو؟ آج تے خوشی دا دینے جناب علی دنیا دی سپر پاور کسرا نو اسی فتح کر لیا ہوئے. کسرا مغلوب ہو گیا ہوئے. آج تے خوشی دا دینے مسکران دا دینے. سراقہ بن مالک تسی کیوں رو رہے ہو کیوں آنسو بہا رہے ہو؟ سراقہ بن مالک فرمان لگے کاش کہ آج محبوب زندہ ہوں دے, کاش میرے پیرو مرشد موجود ہوں دے, اپنی نظرانہ ویکھ لیندے میرے تے حدیث پوری ہو گئی ہے. میرے پیغمبر نے فرمایا سی سراقہ ادو تک تینوں موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن نہ پہن لویں. فرمایا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا. سننا توجہ فرمانا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جو بھی بات ارشاد فرمائی ہے پیغمبر علیہ السلام نے حق فرمایا, آپ نے سچ فرمایا ہوئے. اس طرح سمجھنا ہے تے حدیث پاک تے غور کرنا. میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب علی تبوک وال جا رہے ہیں. غزوہ تبوک واسطے جا رہے نبی علیہ السلام روایت صحیح البخاری اندر موجود ہے. کتاب
کتاب الزکات اندر موجود ہے. راستے دے اندر ایک باغ دے قریب تو گزر رہے ہیں. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ دسو نا اس باغ اندر کتنا پھل لگیا ہوئے گا. جس طرح گندم دی یا مونجی دی فصل تیار ہو جاوے, زمیندار جٹ فصل دے قریب تو گزرن تے اندازہ لگان دے نے اس دے ایکڑ اندروں کتنی گندم ہو جائے گی, اس جناب علی ایکڑ دے اندروں کتنا مونجی دا جھاڑ ہو جائے گا. نبی پاک نے اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ جی محبوب جی, فرمایا ذرا دسو تے صحیح اے کھجوراں دے باغ اندروں کنیاں کھجوراں ہو جان گیاں. نبی علیہ السلام دے صحابہ اکرام نے فرمایا محبوب جی اتنیاں کھجوراں ہوں گیاں. کسے فرمایا محبوب جی 2 وسق ہوں گیاں, کسے فرمایا 3 وسق ہوں گیاں. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ 10 وسق کھجوراں ہوں گیاں. نبی علیہ السلام میں بات ارشاد فرما گئے. آپ علیہ السلام تبوک وال تشریف لے گئے. جدوں اے بات ارشاد فرمائیے اس باغ دی مالکہ خاتون نے بھی بلا کے فرمایا سی میرے صحابہ اے بات کہہ رہے ہیں تے میں فرما رہا اتنی کھجور ہوئے گی, جدوں کھجوراں اتارو تے تولنا ضرور. نبی علیہ السلام خود تبوک اندر تشریف لے گئے نے. ان توجہ فرمانا نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں تبوک اندر پہنچے نے تے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ, فرمایا آج رات تبوک دے اندر بڑی زوردار آندھی چلے گی, لہذا کوئی شخص جدو آندھی چلے تے باہر نہ نکلے, کھڑا نہ ہوئے. جڑا کھڑا ہوئے آندھی چلے تے فوراں بیٹھ جاوے, تے جے خیمے اندر موجود ہے باہر نہ نکلے. کتے ایسا نہ ہوئے کہ نبی پاک نے فرمایا او آندھی جڑی ہے او بندے نو اڑا کے ہی لے جاوے. صحابہ اکرام نے جدو بات سنی ہے نبی پاک نے فرمایا جدو آندھی چلے تے کوئی کھڑا نہ ہوئے, خیمے چو باہر نہ نکلے. حتیٰ کہ نبی پاک نے فرمایا اپنے اونٹھانو بھی مضبوطی دینا رسی دینال باندھ دینا. رات دا وقت ہویا ہے تے آندھی چل پئی, بڑی زوردار آندھی چلی. ایک شخص ہے وہ اپنے خیمے تو باہر نکلے آوے, کھڑا ہویا ہی ہے تے آندھی نے انہوں اٹھایا وے تے جا کے جبل طے تے سٹ دیتا وے. جدو دور ایک پہاڑ تے پھینکے ہے, صبح ہوئی ہے. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ کہ میں خریت رات بچت رہی ہے, کو نقصان تے کسے دا نہیں ہویا. نہیں یا رسول اللہ خریت ہی رہی ہے. ایک خیمے والے آئے محبوب جی ساڑھا ایک بندہ کام میں. فرمایا وہ کدھر گیا؟ یا رسول اللہ جدو راتی آندھی چلی ہے نا ادو ذرا ویکن نکلیا سی آندھی کنی کو تیز ہے, وہ نہیں لبدا پیا. محبوب نے فرمایا چلو میرے صحابہ اپنے بھائی نو تلاش کرو. تلاش کردے صحابہ اکرام نا ذرا تھوڑے جے فاصلے تے پہاڑ موجود سی, اس نو جبل طے کیا جاندا. جدو اوتے پہنچے نا تے اوتے ڈٹا پیا. فرمایا کی ہویا؟ کہنا کچھ نہیں بس آندھی ویکن نکلے آن سے تے آندھی میں نو لے آئی. کدے آندھی بھی بندے اڑائے نے, کدے آندھی بھی بندے اڑائے نے, لیکن جدو محبوب فرمان ادو آندھیاں بھی. میں کہا کرنا عقل مانے نہ مانے, حدیث آ جائے پیغمبر دا فرمان آ جائے, عقل غلط ہو سکتی ہے. میرے محمد مصطفیٰ دی حدیث اندر کوئی شک نہیں. کئی منکرین حدیث اندر جی فلاں جو حدیث ہے نا جی میں نے کہا اس کو کیا ہوا ہے؟ کہتے اس کو ہماری عقل نہیں مانتی. میں نے کہا بھئی اپنی عقل دا علاج کراؤ. جڑا بندہ یہ گل آندا ہے حدیث تو ہے لیکن عقل نہیں مانتی, ہمارا ایمان سن لو, عقل مانے یا نہ مانے, فلسفہ مانے یا نہ مانے, منطق تسلیم کرے یا نہ کرے, صحیح سند کے ساتھ مصطفیٰ کی حدیث آ گئی ہے. ہماری عقل غلط ہو سکتی ہے, فلسفہ اور منطق کو غلطی لگ سکتی ہے, میرے محمد کی زبان سے نکلے الفاظ حق ہے. سر سید احمد خان معجزات رسول کا انکاری تھا, معجزہ معراج کو نہیں مانتا تھا, کہتا تھا میری عقل نہیں مانتی. کیسے چلے گئے؟ عقل مانے نہ مانے, معجزہ معراج کا ذکر موجود ہے, قرآن نے اشارہ کیا, تفصیل حدیث میں موجود ہے. عقل نہیں مانتی تو نہ مانے, حدیث میں آ گیا تو حق ہے. اب
عبداللہ چکڑالوی تھا، وہ نہیں مانتا تھا حدیث کو، غلام احمد پرویز تھا، نہیں مانتا تھا حدیث کو، دور حاضر کا اسکالر بنا بیٹھا ہے جوید احمد غامدی، وہ کہتا ہے حدیث کو میں نہیں مانتا، میری سمجھ میں نہیں آتی، عقل میں نہیں آتی۔ میں کہتا ہوں جن کی عقل میں حدیث نہیں آتی وہ مینٹل ہاسپٹل رابطہ کر کے لاہور میں اپنا چیک اپ کروائے، ان کی عقل خراب ہو سکتی ہے۔ میرے محمد کی زبان میں کوئی شک نہیں ہے، کیونکہ نص قرآن نہیں ہے۔ وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ جی میں قرآن حق ہے، میرے پیغمبر دی حدیث بھی حق، جی میں قرآن پاک لا رہی بافی ہے، قرآن دی باری آئی رب نے فرمایا لا رہی بافی، جدو زبان مصطفیٰ دی باری آئی ہے فرمایا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ سنو میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو تبوک دا مارکا لڑے آوے، نبی علیہ السلام تے صحابہ اکرام تبوک تو واپس آ رہے ہیں، راستے دے اندر دوبارہ اس باغ دے قریب پہنچے، نبی پاک نے فرمایا باغ دا پھلتے اتاریا جا چکے آوے، بلاؤ اس عورت نو، اس خاتون نو، اس مالکہ نو بلایا جاوے۔ جدو اس مالکہ نو بلایا گیا نبی پاک نے فرمایا دس بھئی کتنی کھجور اتری ہے؟ وہ عورت مالکن کہنے لگی محبوب جی قسم اس ذات دی جن میں نو پیدا کیتا ہوئے، محبوب جی جتنی کھجور تسی فرمائی ہے اس تو ایک دانہ کم بھی نہیں تے زیادہ بھی نہیں ہویا۔ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ سننا توجہ فرمانا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک صحیح البخاری اندر معروف حدیث نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی، سیدنا زبیر تے مقداد تینوں نو بلا کے فرمایا علی جی محبوب جی، فرمایا روزہ خاک نامی جگہ تے پہنچ جاؤ، ایک عورت جا رہی ہے، او دیکھو ساڑی جاسوسی دا خط موجود ہے، فتح مکہ دا پورا پلان او دے اندر لکھ دیتا گیا ہوئے، پہنچ جاؤ روزہ خاک نامی جگہ تے عورت آئے گی، سواری تے سوار ہوئے گی، او دیکھو لو خط لے کر کے آوو۔ سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تے سیدنا مقداد رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا زبیر رضی اللہ تعالیٰ عنہ، تینوں صحابہ اکرام پہنچ گئے روزہ خاک نامی جگہ تے۔ مدینہ الرسول تو مکہ پاک دے راستے تے تقریباً 12 میل دے فاصلے تے روزہ خاک نامی جگہ وے، جدو پہنچے نے آکے تے ٹھہر گئے نے، ادھر عورت بھی چل دی ہوئی آ گئی ہے، سواری تے سوارے اس نے روکیا گیا۔ سیدنا علی المرتضی شیر خدا محبوب خدا رضی اللہ عنہ فرمانے لگے یا بی بی تیرے پاس خط موجود ہے، خط نکال دے۔ کہنے لگی علی میرے کو خط تے کوئی نہیں، میں تے سفر کر رہی کسی کام کار دی غرض نہ جا رہی ہیں، خط تے میرے کو کوئی نہیں۔ سیدنا علی نے فرمایا خط تیرے پاس موجود ہے؟ کہنے لگی نہیں کوئی نہیں ہے۔ بندہ جھوٹ مارن بھی پکا ہونا چاہیے دا، انہوں کی پتا سی انہوں بھیجیا کس نے میں تے انہوں دا ایمان کتنا پختہ ہے۔ متبع سنت نے، مطیع رسول نے، اے محقق آئے نے، مقلد نہیں آئے، اے لے کر کے جان گے، اے بال دی ان کھال بھی اتارن گے، پوری تحقیق کرن گے۔ عورت کہنے لگی علی میرے پاس خط موجود نہیں۔ سیدنا علی نے فرمایا اے بی بی تیرے پاس خط موجود ہے۔ عورت انکار کر رہی، سیدنا علی اصرار فرما رہے، نال والے ساتھی کہنے لگے علی اکیلی عورت جنگل اندر اتنا انکار نہیں ہو سکتا، لگتا ہے بی بی دے پاس خط موجود نہیں۔ سید البخاری کتاب الجہاد دے الفاظ نے سیدنا علی نے فرمایا اے بی بی خط نکال دے وگرنہ تیری جامع تلاشی ہوئے گی، تیرے کپڑے اتار کے بھی تلاشی کرنا پڑی، تلاشی کران گے۔ جس عورت نے دھمکی دے الفاظ سنے نے فوراً اپنے بالاں دے جوڑے اندروں خط نکال کے سیدنا علی دی ہتھیلی تے رکھے آوے۔
سیدنا علی نے پرت کے ویکھے اپنے ساتھیاں والا فرمایا کی آندے سوید کو خط موجود نہیں جان دے نہیں سو بھیجیا کس نے والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی یہ تو پیغمبر نے فرمایا خط موجود ہے کہ خط موجود ہے علی لے کے جائے گا خط نکلیا سیدنا علی المرتضی لے کے مسجد نبی اندر نبی علیہ السلام دے پاس پہنچے نے نبی پاک نے جو فرمایا حق فرمایا جو فرمایا سچ فرمایا وہ دے اندر کوئی شک و شبہ نہیں فرمایا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی سننا توجہ کرنا میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارک اندر ایک بات ارشاد فرمائی ہے نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ایک وقت آئے گا مدینہ الرسول تو باہر آگ لگے گی آگ دے علاؤ اتنے بڑے بڑے ہونگے کہ بسرا دے مقام تک آگ دے علاؤ نظر آنگے 3 میل تک فرمایا آگ دے علاؤ جانگے دوروں نظر آنگے بڑے بڑے شولے اٹھ جانگے آگ دے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے بات ارشاد فرما دیتی ہے کہ مدینے تو باہر آگ لگے گی 30 میل تک اس تے جناب علی علاؤ نظر آنگے آپ نے فرمایا اونٹھان دیاں کوہانا 30 میل تک دور بیٹھے جس طرح اونٹ نے اتنی اس آگ دی روشنی ہوئے گی 30 میل دور بیٹھے اونٹھان دیاں کوہانا جڑیاں نے فرمایا انہاں تک آگ پہنچ رہی ہوئے گی اتنے بلند علاؤ ہونگے مثال نبی علیہ السلام نے دے کے بات ارشاد فرمائی ہے وقت گزردہ گیا پیغمبر علیہ السلام وفات پاگے سیدنا ابو بکر آئے نے وہ بھی وفات پاگے سیدنا عمر آئے سیدنا عثمان آئے سیدنا علی المرتضی شیر خدا آئے نے سیدنا حسن آئے سیدنا امیر معاویہ آئے نے حتیٰ کہ نبی علیہ السلام دے تمام صحابہ اکرام وفات پاگے نے لیکن کسے صحابی یہ بات نہیں کہی کہ نبی پاک نے فرمایا سی آگ لگے گی آگ کیوں نہیں لگی وقت گزردہ گیا حدیث بیان ہوندی رہی تابعین کو حدیث پہنچی ہے تابعین بھی حدیث پڑھ دے رہے پڑھان دے رہے لیکن کسی نے سوال نہیں اٹھایا آگ کدوں لگے گی تابعین کو تابعین تک حدیث پہنچی ہے حتیٰ کہ امام بخاری رحمت اللہ علیہ تک حدیث پہنچ گئی ہے امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح البخاری اندر اس حدیث نو درج کر دیتا ہوئے وقت گزردہ گیا حتیٰ کہ 600 سال گزر گئے 600 سال تو بعد مدینہ الرسول تو باہر آگ لگی آج بھی جاؤ مدینہ الرسول تو باہر کالے پہاڑ موجود نے گلے سڑے پہاڑ موجود نے 600 سال 650 سال دے لگ بگ جا کے آگ لگی زمانہ پکار اٹھا محبوب تواڈی زبان اندر اور تواڈے فرمان اندر کوئی شک نہیں فرمایا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی پیغمبر دی زبان اندر کوئی شک و شبہ نہیں آپ نے جو فرمایا حق فرمایا ہے آپ نے جو فرمایا سچ فرمایا آپ دی زبان مبارکہ جو غلطی صادر نہیں ہو سکتی سننا توجہ فرمانا اسی واسطے میں دعوت فکر دیتا کرنا امام شافعی رحمت اللہ علیہ جو بات فرما دینے وہ جناب علی حق نہیں امام مالک رحمت اللہ علیہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ امام شافعی رحمت اللہ علیہ امام جعفر صادق رحمت اللہ علیہ اسی تمام ائمہ دا ادب کرنے ہاں تمام بزرگاں دا احترام کرنے ہاں لیکن اسی حنفی کیوں نہیں کہلان دے اسی شافعی تے مالکی تے حنبلی کیوں نہیں کہلان دے کیونکہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات جڑی ہے وہ دے اندر غلطی دا امکان موجود ہے امام شافعی دے نام تے مسلک کیوں نہیں بن سکدا انہاں دی بات اندر غلطی دا امکان موجود ہے امام مالک تے احمد بن حنبل دی بات اندر غلطی دا امکان موجود ہے اسی انہاں دے نام تے بک جاؤ جنہ دی بات بھی غلطی تو پاک ہے جنہ دی ذات بھی غلطی تو پاک ہے جنہ دی زبان بھی غلطی تو پاک ہے میں اسی واسطے محبت پیار نہ کیا کرنا کوئی آندہ میرا حکیم الامت فلان ہے کسی آکھا میرے امیر شریعت فلان ہے سن لو میری عقیدت میری جماعت دی عقیدت پیغمبر دی ذات نہ میں نہ ساڑھے امام بھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ساڑھے امیر شریعت بھی مصطفیٰ نے ساڑھے حکیم الامت بھی مصطفیٰ نے ساڑھی کل کائناتی میرے پیارے حبیب جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ ہوئے ہاں میں حنفی شافی مالکی حنبلی کلان واسطے تیار ہاں لیکن کوئی بندہ لکھ کے دے دے ساتھ دلیل بیان کر دے کہ حنفی بن جاؤ امام ابو حنیفہ دی زبان چو غلطی نہیں ہوئی لکھ کے دے دے کوئی بندہ امام شافی تے مالک تے احمد بن حنبل انہاں دی زبان غلطی تو پا کے ساتھ دلیل بیان کر دے میں حنفی مالکی شافی حنبلی جعفری کلان واسطے تیار ہاں لیکن کائنات اندر کوئی نہیں جڑا لکھ کر کے دے وے کہ امام ابو حنیفہ امام شافی امام مالک امام احمد بن حنبل امام جعفر صادق انہاں دی زبان غلطی تو پا کے آئیے پھر میرے پاس میں لکھ کے دیاں گا دلیل بیان کران گا دلیل بھی پیش کران گا لکھ کے بھی دیاں گا محمدی بن جاؤ میرے محمدی ذات بھی غلطی تو پا کے میرے محمد رسول اللہ دی بات بھی غلطی تو پا کے دلیل دیاں گا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی یوحا سننا توجہ فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا تواڈے پاس یمن تو ایک بندہ آئے گا او دا نام ہوئے گا او ویسے کرنی او یمن دے رہنے والا ہے تواڈے پاس آئے گا محبوب نے فرمایا او دی والدہ زندہ ہے بیمار ہے اپنی والدہ دی خدمت واسطے رکے آوے زمانہ رسول اللہ دا پایا لیکن ملاقات نہیں ہوئی اور آپ نے فرمایا اس نے برس دی بیماری لگے گی اور رب کو دعا کرے گا اللہ اس نے شفا عطا کر دے گا لیکن آپ نے فرمایا درہم یا دینار دے برابر نشان اس تے جسم تے باقی رہ جائے گا فرمائے میرے صحابہ تو ہاڑے اندروں جیڑا بھی ادنا ملے ملاقات کرے اس تے کولوں اپنے واسطے مغفرت دی دعا کروا لوے ایک خبر پیغمبر نے بیان فرمائی ہے نبی علیہ السلام دنیا تو تشریف لے گئے سیدنا ابو بکر خلیفہ بنے دنیا تو تشریف لے گئے سیدنا عمر دا زمانہ آ گیا ہوئے یمن دے کچھ لوگ سیدنا عمر دے دور خلافت اندر مدینہ طیبہ اندر پہنچے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ جدو پتہ چل دا فلاں قافلہ یمن تو آیا ہے پوچھیا کر دے تو آڈے کوئی ویسے کرنی تے نہیں عمر جان دے سن محبوب فرما کے اویس کرنی آئے گا تے او آئے گا آپ نے جو فرمایا حق تے سچ ہے سیدنا عمر فاروق رضی اللہ عنہ مسلسل پوچھ کچھ کر دے رہندے یمن دے کچھ لوگ آئے سیدنا عمر نے پوچھ کچھ کی تھی فرمایا تو آڈے اندر کوئی کرن قبیلے دے لوگ موجود نے انہوں نے کہا جی ساڑھے اندر کرن قبیلے دے بندے موجود نے فرمایا انہوں نے ذرا آگے کیتا جائے قریب آگے فرمایا تسی کرن قبیلے دے ہو جی امیر عمر اسی کرن قبیلے دے ہو آجے گل بات ہو رہی ہے سیدنا عمر فاروق یا اویس کرنی رحمت اللہ علیہ انہاں دوما جو کسے دی سواری دی مہار گریے تے ایک نے اٹھا کے دوسرے نو پکڑائیے جدو مہار پکڑائی نا سیدنا عمر نے اس نے پوچھا بھئی تیرا نا کی ہے کہنے لگا جی میرا نام اویس ہے سیدنا عمر فاروق رضی اللہ عنہ نے فرمایا تیری والدہ زندہ وے کہنے لگا جی میری والدہ زندہ سیدنا عمر فاروق رضی اللہ عنہ نے پھر پوچھا فرمایا تیرے جسم تے برستے بیماری دے کوئی داغ موجود نے ویسے کرنی کہنے لگے جی امیر عمر میں نو برستی بیماری لگی سی برس آندھے نے پھلویری اے میں نو بیماری لگی سی میں پھر اپنے رب کو دعا کی تھی اللہ نے میں نو شفا دے دی تھی اے میری نا ناف دے قریب درہم دے برابر یا دینار دے برابر جگہ بس اتنا نشان رہ گیا باقی سارا ختم ہو گیا
سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے جدو اس پوری نشانیاں کر لیاں سیدنا عمر فاروق نے فرمایا ویسے کرنی رب دے کولوں میں عمر واسطے مغفرت دی دعا کر دو ویسے کرنی رحمت اللہ علیہ فرمانے لگے اے امیر عمر تسی میرے تو زیادہ حق رکھتے ہو کہ میرے واسطے استغفار کرو کیونکہ تسی مصطفیٰ دے صحابی ہو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا ویسے کرنی گل تواڈی ٹھیک ہے لیکن میں رسول اللہ نے فرمان دیا سنیا میں نبی پاک نے فرمایا سی یمن دے اندروں جڑا ایک بندہ آئے گا تابعین دے اندروں سب تو بہترین آدمی ہوئے گا جس نو اویس کیا جائے گا اس دی والدہ زندہ ہوئے اس نو برس دی مرض لاحق ہوئے گی اور رب کو دعا کرے گا اللہ اس نو شفا عطا کر دے گا درم یا دینار دے برابر جگہ او دے جسم تے باقی رہ جائے گی ویسے کرنی رحمت اللہ علیہ نے سیدنا عمر فاروق واسطے مغفرت دی دعا کی تھی ہے پھر لوگاں دے ہجوم اندر داخل ہو گئے پھر کسی نو معلوم نہیں کہ ویسے کرنی کدھر چلے گئے نے نے فرمایا سی او ویسے کرنی آئے گا تے او دے کو مغفرت دی دعا کروانا جڑیاں نشانیاں بیان کیتیاں نے او پیغمبر علیہ السلام دے الفاظ سیدنا عمر دے دور خلافت اندر سیدنا عمر دے سامنے پورے ہوئے نے فرمایا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی نبی پاک نے جو فرمایا حق فرمایا آپ نے جو فرمایا سچ فرمایا اس طرح سمجھ آئے تے غور کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارکہ دے اختتام اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا سی فاطمہ سب تو پہلے میرے خاندان اندروں تیری میرے نہ ملاقات ہوئے گی تے سید البخاری اٹھا لیجئے نبی علیہ السلام دی وفات تو بعد سیدہ فاطمہ صرف 6 ماہ زندہ رہیاں نے نبی پاک دے خاندان اندروں سب تو پہلے سیدہ فاطمہ نے وفات پائی ہے فرمایا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی نبی پاک نے جو فرمایا حق فرمایا آپ نے جو فرمایا سچ فرمایا عقیدہ بنا لیجئے پیغمبر دی زبان معصوم ہے آپ دی زبان چو نکلنے والے الفاظ معصوم نے آپ دی زبان مبارکہ چو جو بات آپ نے ارشاد فرمائی ہے وہ دین ہے شریعت ہے رب دی وحی ہے کیونکہ پیغمبر وحی تو بغیر نہیں بول دے کائنات دا ہر امام ہر بزرگ ہر پیر ہر مولوی ہر مفتی ہر فقی بولے اپنی مرضی نال اس طرح نہیں تو میں الفاظ کھول کے بیان کر دینا ائمہ دین بزرگان دین محدثین علماء امت بولن اپنی مرضی نہ لیکن مصطفیٰ بولن رب دی مرضی نہ کلمہ دین شریعت انہاں دے نام تے چلے گا جو رب دی مرضی نہ بول دینے اور جو اپنی مرضی نہ بول دینے انہاں دے نام تے دین تے مذہب تے مسلک نہیں جے بن سکتا دین انہاں دے نام تے چلے گا کلمہ انہاں دا پڑھا جا رہا ہے جڑے بول دینے رب دی مرضی نہ اس عقیدت اللہ من اور تو انہوں زندہ رکھے کسی تے موت عطا کر دے وما علینا الا البلاغ المبین